ناظرین، اہم خبر ہے کہ مکہ مکرمہ وچ سعودی عرب، ترکیہ تے پاکستان نے مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کر دتے نیں۔ وزیراعظم شہباز شریف، سعودی ولی عہد، ترک صدر تے مکہ مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کیتے۔ معاہدے دا مقصد کسے جارحیت دے خلاف کسے اک ملک اتے حملہ سارے ملکاں اتے حملہ تصور ہوئے گا۔ مکہ مکرمہ وچ سعودی عرب، ترکیہ تے پاکستان نے مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کر دتے نیں۔ وزیراعظم شہباز شریف، سعودی ولی عہد، ترک صدر نے مکہ مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کیتے نیں۔ معاہدے دا مقصد کسے جارحیت دے خلاف کسے اک ملک اتے حملہ سارے ملکاں اتے حملہ تصور کیتا جائے گا۔ اپڈیٹ کر رہے ہاں کہ مکہ مکرمہ وچ سعودی عرب، ترکیہ تے پاکستان نے مشترکہ معاہدے اتے دستخط کر دتے۔ وزیراعظم شہباز شریف، سعودی ولی عہد، ترک صدر نے مکہ مکرمہ دے مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کیتے نیں۔ معاہدے دا مقصد کسے ملک تے جارحیت دے خلاف سارے ملکاں دے اتے حملہ تصور کیتا جائے گا۔ مکہ مکرمہ وچ سعودی عرب، ترکیہ تے پاکستان نے مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کر دتے نیں۔ وزیراعظم شہباز شریف، سعودی ولی عہد، ترک صدر تے مکہ مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کیتے۔ دفتر خارجہ دے مطابق معاہدے دا مقصد کسے جارحیت دے خلاف کسے اک ملک اتے حملہ سارے ملکاں اتے حملہ تصور ہوئے گا۔ مکہ مکرمہ وچ سعودی عرب، ترکیہ تے پاکستان نے مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کر دتے نیں۔ اسے حوالے نال سانوں لائن تے جوائن کیتا ہے شاہد ثقلین، سینئر تجزیہ کار نیں، اینکر پرسن نیں۔ جی شاہد ثقلین صاحب، بہت شکریہ تہاڈے وقت دا۔ شاہد ثقلین صاحب، ایہہ مکہ مکرمہ دے جیہڑا دفاعی معاہدہ ہے، اوہدے وچ ہن ترکیہ وی جیہڑا ہے اوہ شامل ہو گیا ہے، تے اس معاہدے نوں تسی کس نظر نال دیکھدے ہو؟ کی موقف ہے تہاڈا؟ بہت ہی اہم دورے تے روانہ ہوئے سن اور جس وقت اوہ روانہ ہوئے سن، اس وقت وی ایہہ خبر جیہڑا ہے اوہ ذرائع نال آ رہی سی کہ اوتھے اک بہت ہی کوئی امپورٹنٹ ڈویلپمنٹ جیہڑی ہے ہون جا رہی ہے، جیہدی کہ نہ صرف پاکستان، سعودی عرب اور ترکی دے اتے اثرات ہون گے، بلکہ پورے خطے دی جیہڑی ریجنل سیکیورٹی ہے، اوہدے حوالے نال ہی ایہہ جیہڑا ملاقات اور جیہڑا دورہ ہے، بڑی اہمیت دا حامل سی۔ اور ہن بالکل جیہڑا ہے اوہ ترجمان دفتر خارجہ دی طرف کول باقاعدہ طور تے اس چیز دا جیہڑا ہے اوہ اعلان کر دتا گیا کہ پاکستان، ترکی اور سعودی عرب دے درمیان جیہڑا اک اہم جیہڑا دفاعی معاہدہ ہے، اوہدے اتے باقاعدہ طور تے دستخط کر دتے گئے نیں۔ اور ایہہ جیہڑا معاملہ ہے، ایہدے وچ اسی ویکھیا کہ پہلے شہباز شریف صاحب جیہڑا ہے اوہ پہنچے سعودی عرب اور اوہدے بعد ترکی دے صدر ریسپ طیب اردوان وی جیہڑا ہے اوہ اوتھے پہنچے اور فیر اوتھے ملاقات ہوئی اور ایہہ بہت ہی اہم نوعیت دا جیہڑا ہے اک دفاعی معاہدہ انہاں ممالک دے درمیان طے پایا۔ اک اجلاس ہویا مکہ مکرمہ دے وچ، مشترکہ دفاعی سربراہی اجلاس ہویا، جیہدے وچ سعودی عرب، ترکی اور پاکستان دے درمیان جیہڑا ہے اوہ دیرینہ دوستانہ تعلقات، دفاعی تعاون اور باہمی دلچسپی دے جیہڑے مختلف امور نیں، اوہدے اتے جیہڑا ہے تبادلہ خیال کیتا گیا، کہنا سی ترجمان دفتر خارجہ دا۔ اور ایہہ وی دسیا گیا کہ اس معاہدے دا مقصد جیہڑا ہے تناں ملکاں دی اجتماعی دفاعی صلاحیت نوں مضبوط بنانا، خطے اور دنیا دے وچ امن، سلامتی اور استحکام نوں فروغ دینا اور مشترکہ جیہڑی سلامتی ہے اوہنوں یقینی بنانا ہے، ترجمان دفتر خارجہ کہہ رہے نیں۔ اور اگر ایہدے وچ اک بڑی اہم چیز میں ضرور ذکر کراں گا، ایہدے وچ دسیا گیا کہ اگر کسے اک رکن ملک دے اتے کوئی مسلح حملہ ہوندا ہے تے ایہدے وچ جیہڑا ہے تن ممالک جیہڑا ہے انہاں دے اتے ہی حملہ تصور ہوئے گا۔ بڑی امپورٹنٹ جیہڑا ہے ایہہ معاملہ ہے۔ اور اس حوالے نال ایہہ وی دسیا گیا ہے کہ جی معاہدے دے اتے جیہڑا ہے اوہ تناں ممالک دا جیہڑا ہے اوہ اتفاق ہو گیا ہے۔ معاہدے دے وچ دفاعی تعاون دے جیہڑے جتنے وی شعبے نیں، انہاں نوں مزید جیہڑا ہے اوہ وسعت دین اور مشترکہ دفاعی روابط نوں جیہڑا ہے مضبوط بناون دے جیہڑا ہے ایہدے وچ شقاں وی شامل نیں۔ ایہہ بہت ہی، پاکستان اور سعودی عرب دا تہانوں پتہ ہے کہ پہلے وی اک معاہدہ موجود سی جیہڑا کہ مشترکہ معاہدہ سی، اور ہن نظر ایہہ آ رہیا ہے کہ جیہڑا ایہہ بہت ہی دور اندیش حکمت عملی تے مبنی جیہڑا ہے اوہ اجتماعی سلامتی دا معاہدہ، ایہہ دہائیاں تے محیط جیہڑا ہے تاریخی تعلقات جیہڑے موجود نیں پاکستان، ترکی اور سعودی عرب دے درمیان، اور جیہڑا اک قدرتی ارتقا تے باقاعدہ ایہہ اس معاہدے نوں ویکھیا جاوے تے اک قانونی تحریر دی شکل اختیار کر گیا۔ اور ترکیہ دے نال تہانوں پتہ ہے کہ پاکستان دے تعلق اوہدی اپنی آزادی کول پہلے دے نیں، جیہدے اگر ویکھیا جاوے تے اسپیشلی مسلم امہ دے جیہڑا تحریک خلافت سی 1999 ٹو 1924، اوہدی وچ ہی ملدی ہے۔ اسی طرح پاکستان تے سعودی عرب وی طویل عرصے توں جیہڑا ہے اک دوجے نال تہانوں پتہ ہے کہ انہاں دا باہمی اتحاد وی ہے، دوواں مسلم ممالک وی ہے نیں۔ اور اوہدے علاوہ ایہہ ہے کہ ایہہ جیہڑا اسٹریٹجک، سیاسی، اقتصادی اور عوامی تعلقات اور نال نال تہانوں پتہ ہے حرمین شریفین دی وجہ توں جیہڑا ہے اوہ پاکستان اور مسلم امہ دی خصوصی محبت ہے سعودی عرب نال۔ اور ہن جیہڑی ریسنٹ ڈویلپمنٹس نیں، اوہدے وچ اسی ویکھیا کہ خطہ جیہڑا ہے اک بڑے سٹریٹجک تبدیلی اور خطرات وچوں گزر رہیا ہے اور علاقائی تنازعات، جس طرح ایران امریکہ معاملہ چل رہیا ہے یا سیکیورٹی چیلنجز نیں پاکستان نوں یا جنگ دے جتنے بدلتے ہوئے انداز نیں، ایہناں ممالک دے درمیان جیہڑا ہے اوہ مزید تعاون جیہڑا ہے اوہدی بڑی لوڑ سی۔ جی، شاہد ثقلین صاحب، اس وقت وزیر اعظم تے فیلڈ مارشل ہجے وی سعودی عرب دے وچ موجود نیں۔ اس دورے دا مقصد جیہڑا ہے، اک تے سامنے آ گیا، ایہہ جیہڑا دفاعی معاہدے دی صورت وچ سی۔ کی لگدا ہے کہ مزید کوئی ڈویلپمنٹ ہور وی ہو سکدی ہے اس معاہدے توں علاوہ؟ نہیں، ویکھو، ایہہ معاہدہ تاں بالکل جیہڑا ہے اوہ ناظرین، مکہ مکرمہ وچ سعودی عرب، ترکیہ تے پاکستان نے مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کر دتے نیں۔ وزیر اعظم شہباز شریف، سعودی ولی عہد، ترک صدر نے مکہ مشترکہ دفاعی معاہدے اتے دستخط کیتے۔ دفتر خارجہ دے مطابق معاہدے دا مقصد کسے جارحیت دے خلاف کسے اک ملک اتے حملہ سارے ملکاں اتے حملہ تصور ہوئے گا۔ اہم خبر، مکہ مکرمہ وچ سعودی عرب، ترکیہ تے